سمجھ آندی پہ تو اچھیا کو سبحان اللہ اے ول محبت بات کرے اچھیا کو سبحان ملک صاحب دیکھ محبت نہ کو سبحان اللہ جناب اللہ عرض کرنے سنو دیسو اللہ دے نام دے کہ بالکل اللہ دے نام دے دیسو کہ ول ایویں کر اللہ دے نام دے نا اپنا وڈا پوتر امام حسن دے چلے بول تو صحیح یار اللہ دے نام دے وڈا پوتر امام حسن پاک دے رسول اللہ دے نام دے اکو حسین پاک دے مسلمانوں توجہ نال بسو بڑا قیمتی جملے مولا علی سائیں دی اکھیں چنی رہن اندر تشریف لے گئے سیدہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ کاملہ قرآن دی قاریہ بی بی خاتون جنت تمام جنتی عورت سردار بی بی جناب اللہ عرض پہ کریں دیئے مولا علی دی بار گئے خیر تے روندے کیوں مجھے کیوں ہونے تے خوشی خوشی نال گئے کہ میرے دروازے دے ایسا سوال ہی ہے نہ آج تک کہیں سوال کیتے ہیں نہ کرنا ہے قیامت تک نہ کوئی ایو جی سوال ہی آمن ہے وہ کہ کیا سوال کیتے کہ اللہ دے نا دے امام حسن منگس رسول اللہ دے نا دے توڑے بابے دے نا دے چھوٹا پتر توڑا منگس بی بی مسکرا پہ بولو تو صحیح ہے روچی کہہ دے سبحان اللہ سیدہ حضرت بی بی خاتون جنت رضی اللہ تعالیٰ نا مسکرا کے عرض کرنے دیئے حسین دا بابا ناراض نہ تھے ایک گال کرنا چاہنی اے دے سو دیتے کہیں اکھے رب اکھے ایک تو چڑے ایک میں چڑے اچھی کہہ دے سبحان اللہ محبت نہ کو سبحان اللہ اے علاقہ ہوندہ بکھر دا یا میاں والدہ ہو تو سبحان اللہ کریں اچھی کو سبحان اللہ مولا علی دا تے حسین پاک دا ذکر بیٹھا کریں اچھی کہہ دے سبحان اللہ حضرت سیدہ امام حسین پاک دی والد محترمہ نے اپنے پتران دی تیاری کرائی سونے کپڑے پوائن ایمان والو جلے تیاری تھی گئے جملے بڑے قیمتی ہیں جلے تیار تھی گئے جلے تیار تھی کہ مولا علی دے سپرد کیتے ہیں جناب مولا علی انہا جنت دے باغ دے دو پھلوں کو نبوت دے باغ دے دو پھل جناب اللہ تیارت ہیں ایمان والوں جناب اللہ پیر تشریف لین او جناب وپاری کھڑائی صداگر کھڑائی ادھر سپورت کیتے نے جناب اللہ امام حسن پاک امام حسین پاک چاند قدم ٹرن توجہ کرے سو آر کرن چاچا چوکھا پیدل ٹرے سے پتروں ہزارہ میل سفر ہے رات دیندہ سفر ہے جناب امام حسن پاک حضرت امام حسین پاک فرمائن چاچا اسا کدائی پیدل لی ٹرے جڑن سیر دی لوڑ پوندی ہے نانا مونڈیاں دے بلائیں دائی ہاتھ میں مہارا پکڑوائیں دائی پورے مدینے دی گلیاں دی سیر کریں دائی مسلمانوں جدیاں تلیاں کپاں کلو زیادیاں نرم پھل کلو زیادیاں نرم کدائی پیدل نہ ٹرین اولاد لے بیٹھیوں اولاد ہر کئی کو پیاری لگ دیئے مگر نکی اولاد ملک حسن صاحب چھوٹی اولاد معصوم اولاد زیادہ پیاری لگ دیئے جند جیووں جوانیاں مانو مسلمانوں جناب لگے رات دید سفر امام حسن جلے گن سنیے اکے چاچا اے دسا ساکو پیدل ٹراونا چاہنے یا ملک روم پہنچنا یا ملک روم پہنچنا چاہنے ملک صاحب اللہ ترے رزق برکت فرمائے اللہ کرے حسین دی طور روح تورے تے راضی فرمائے مسلمانوں جناب امام حسن پاک حضرت امام حسین پاک شوقت تری توجہ کرے انہیں جناب اکھیاں نوٹے نے ایک ہاتھ لال حسن پاک دا گدس دو جہات میرے امام پیر حسین پاک دے ہاتھ جنیتن جلے جناب امام حسن پاک نے فرمایا چاچا آنکھوں نوٹ جلے آنکھوں نوٹی سی والا کہ چاچا آنکھوں کھول جلے آنکھوں کھولی نے ملک عرب نہ ملک روم پہنچے کھڑائے مسلمانوں او بادشاہ تختوں تے بیٹھے نواب صاحب توجہ کرے سو بادشاہ تختوں تے بیٹھے جلے ویلے حضرت امام حسن تے حسین کو جیندے بارے حضور فرمائے ان الحسنہ
والحسین سیدہ شباب آل الجنہ حسن وی تے حسین وی اگو جنتی نوجواناں دے سردار جندے بارے حضور فرمائے حسین منی وانا من الحسین حسین میرے وچ میں حسین دے وچ اے او میرا پیر امام حسین پاک رضی اللہ تعالیٰ نو اٹھایا برادری توجہ کرے سو جے کو گھٹی لاون والا امام الانبیاء ہے اللہ دی قسم چاہ کے بیٹھا دا ذمہ واری نال کری شوکت صاحب میرے محبوب دی زہری زندگی 63 سال دیئے نہ حضور نہ مکہ اذان دیتی ہے نہ مدینہ اذان دیتی ہے اذان دیتی ہے میرے پیر امام حسین دے کن وچ اذان دیتی ہے اے اذان دی برکت آئی ایڈو تیران دی بارش آئی میرا پیر امام حسین والوی نماز کھڑا پڑ دے میں کیوں نہ کہے گال اج تائیں راز وچ ہے کتنا لطف نماز وچ حسین سجدے تو سر نہیں چاہیا حسین اج بھی نماز تسیں پڑھسو نماز یا کوئی نوچیا کو سبحان اللہ جنہیں نماز پڑھسو او تو ہاتھ چاو چاو میں آدھر نہ نماز دیا کوئی وپار کوئی نہیں اس سودا نکتے ادھار کوئی نہیں سواری جاندی بڑے محمد حسین ورگا سوار کوئی نہیں ایک جملہ توڑے نال مخاطب پیا تھی نا جنہیں نماز پڑھ دو میرے محبودی جناب حدیث باقے الصلاة اماد الدین نماز الدین دستونے الصلاة معراج المؤمنین نماز محمد معراج توجہ میں آجرنا فجر پڑھ کے ٹرسیں تھکینا نہ راسی پیشی تیکر پڑھ سے گھر جھیڑا نہ راسی مگر اشادی کیا فضیلت تجھ دیں قبر توڑے کالی اندھیرا نہ راسی بادشاہ تخت تے بیٹھے توجہ کرے سو بادشاہ حسن تے حسین کو جلے ڈٹھے سے انہیں تخت چھوڑ کے میرے پیر امام حسین پاک دا ہاتھ چم دے حضرت امام حسن دا پاک دا بھی ہاتھ چم دے یہ قدمہ کو چم کے عرض کریں دے او ظالمہ توجہ مووی والا بھرا توجہ کرے سے او بھی خوش تھی کہ ہاتھ جا کے کھڑا دے سبحان اللہ او میں قربان تھی جناب لا او عیسائی نال مخاطب تھی کہ ادھے او ظالمہ کیڑی حویلی کو برباد کر رہے کیڑی ماں دی جھولی کو ویران کر رہے کیڑی ماں کو خون دیا سروا کے بادشاہ ہاتھی چمدہ کھڑے پیری چمدہ کھڑے ادھے ظالمہ اپنی تھی انہا شہادت تو قربان کر سکنا مگر شہادے دھید تو قربان نہیں کر سکنا جناب لگے میں کو پتہ چل گئی اللہ آسو قبول فرمائے ہنچو قبول فرمائے حسین دی روح تو راضی تھی ملک حسن صاحب توجہ میں قربان تھیا اے آلہ خاندان دن اے چہرے جڑے حق والے چہرے اے باطل چہرے نہیں انہا دے چہرہ تو نور دیا لاتا پیا مسلمانوں توجہ نال امام حسن پاک نے فرمایا چاچا ایڈا سا کو ذبح کرنا چاہنے یا بیٹی دی شفا یا دھی دی شفا چاہنے مسلمانوں آکے میں اپنی دھی دی شفا چاہنا مسلمانوں میں پورے پاکستان ہے جتھے میں گناہگار دی تقریر ہوں دی میں عرضہ کرے نا اتنے پتر میں وفا کوئی نہیں جتنی دھی دے میں وفا ہے اکثر مولوی تنیر او کی میں جڑن بابا ابو ٹرولے پیو ٹرولے این نیانی کو پتہ چلے این تھی کو جلے پتہ نہ چلے اے نیانی ٹردی پیو دی لاش دے کول میت دے کول پہنچ کے بابا غسل کی دیئے جناب والا کفن ہی پئی پیئے یہ مودو کفن ہٹا کے بابے دا متھا چم کے عرض کرنی ابا میں تیری پردے سن تھی آئی کھڑیوں تیری مسافرہ تھی آئی کھڑیاں اٹھایا برادری ہاتھ جوڑ کے میں کوئی عالم نہیں کوئی محقق نہیں نہ کوئی مفسرہ علماء دا نوکر تے خادمہ جڑا کچھ پڑھتا دل نالا تو جناب نہ پڑھ عالم فاضل
نازل ہوئے کدی اپنے آپ کو پڑھیے نہیں ایویں چاچا جانا مندر مسیطاں کدی من اپنے وچ وڑیے نہیں ایویں لڑتے ہیں تو لوگاں نال کدی نفس اپنے نال لڑے نہیں بلے شاہ اڈدیاں پھڑ لینا جڑا وچ بیٹھے انہوں پھڑے نہیں انہیں نیانی روندی کھڑیے آدھی ابا ابا میں تیری دور دی وستی تھی آئی کھڑیاں تیری مسافرہ تھی آئی کھڑیاں او دھیاں دے حق نہ کھدے کرو بھینی دے حق نہ کھدے کرو میں ڈھیر لوگ ڈٹھن عزت دی شاہ دیتی بیٹھے جگر دا ٹکڑا دیتی بیٹھے زمین پیاری کیتی کھڑے قرآن دے اگر ذوق ہوئے تے پڑھا چاہ اور ظالمہ قرآن دا تھی دا حق دیندہ پیئے تو ظالمہ کھاندہ پی اللہ میں قربان تھیاں چوتھا سپارہ مرشد توجہ کرے سو اللہ دا قرآن ہے میں قرآن پڑھ کے سجا کو سناونا چاہنا جے کر آنکھو جا مسلمان براو پلما قرآن دا تھی میں ایمان مطلب پڑھ پوئے تو حالت میرا جنت وچ اعلی مقام فرمایا بسم اللہ الرحمن الرحیم میرے زور لاؤں تو صدقے توارے پچاؤں تو صدقے اچھے کو سبحان اللہ یہ جو سخی مجمع میں کی تھائنی دی چوچے کو سبحان اللہ فرمایا یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین قرآن دے ملک حسن صاحب قرآن دے اگر 5 مرلین کتنے یہ تو بولو چمویں زبان کٹ بولو علاو جا جناب 5 مرلین 3 پتر دینا کرا قرآن پیا دے جناب بابے دا آنکھا نہیں منیندہ بابے دینا فرمانی ودا کریں دے بابے کو دے بھاگنا تے کو گال کرن دا طریقہ ہی نہیں خدا دی قسم چاہ کے بیٹھا دا آکو بابا جنت دروازہ ماں جنت مسلمانوں سمڑوں جملہ میں عربیہ کرنا لہ تاج ویندے اولاد دے سر تو جدن گھر وچو ٹر دے بابا جڑے بزرگ بیٹھے ہو تو بولو عربیہ کرنا لہ تاج ویندے اولاد دے سر تو جدن گھر وچو ٹر دے بابا ہوئے نیک اولاد تروز دا حاجے اے بابا قبلہ کعبہ ترے امڑی تاں بند ہوئے میں یارو جنت جہاں دروازہ ہوئے ماں پیو راضی تاں جنت ملسی اے رب رسول دوادا مسلمانوں اگر چاہنا ہے میری نماز قبول تھیوے میرا حج قبول تھیوے میرا صدقہ خیرات قبول تھیوے اما بابے کو راضی چکر خدا عرشم دی تیرا دی مدینے چرا دی سخی سلطان بہو رحمت اللہ علیہ کیا فرمائنے تسبیح پھری تو سانتا بولو بنجو مدینے اچھے کو سبحان اللہ اے اللہ دا ولی ہے جڑا لکھ دائی آپ ہے نواب صاحب توجہ کرے سو جڑا لکھ دائی آپ ہے تے پڑھ دائی آپ ہے اے مولوی تنویر دا کلام نہیں ملک صاحب دے دیکھو اے بندے آن دے راسم اچھے کو سبحان اللہ فرمایا اللہ دا ولی کیا فرمائنے تسبیح پھری تے دلنا پھر آؤ کی لینے تسبیح پھاڑے کے علم پڑھیا پر ادب نہ سکھیا کی لینے علم پھاڑے کے کٹیا تے کچھ نہ وٹیا کی لینے چلیاں والے کے جاگ بنا دودھ جمدانا ہی بھاوے لال ہوئے کڑے کڑے کے حق چاریہ ہے
جڑے راضی بیٹھے ہاتھ چاہ کے کو سبحان اللہ انہیں نیانی گئی کھڑی توجہ گل کو جناب لا مختصر کرے نا نیانی گئی کھڑی ہے مسلمانوں قرآن دے 5 برلے ہیں جناب لا 3 پتر دنا کرا جڑا بابے دا کھانی میندا 2 مرلے تھی کڈ جڑے میلے بابے دے کپلے دے کے برداشت نہیں کر سکتی آدھے ابا جت پیروں ہوئی اتھائی خیر ہوئے دھی خدا دی رحمت پتر اللہ دی نعمت جڑی رحمت ہوئے اندہ حساب کوئی نہیں ایویں نیانی رون دی بیٹھی ہیں توجہ جناب نعرے کریں دی ابا میں تیری دور دی وستی تھی آئی بیٹھی ہوں تیری مسافرہ تھی آئی بیٹھی ہوں جملہ دیونا چانا ملک سبان امیروں غریبوں نوجوانوں دور تو نزدیک تو آمن والے شوکت میاں توجہ میں اگر نہ آوے دکھ تکلیف جے دھیاں کو دے دے باپیو آن دلا سے جے پیو نہ ہوئے تے پتر ہوئے تھی ویندا وقت بھی پاس شابیر دی بھین بھائیو آخری ویلے دے دی آسے پاس متا کئی پاسوں پیاندہ ہوئے میرا غازی ویر عباس اچھیا کو سبحان اللہ گل لمبی تھی ویسی اچھا سے مقرر میں پڑھتا ہوں اچھیا کو سبحان اللہ محبت نہ کو سبحان اللہ میں جناب العربیہ کرنا بھیرا دی فرمائش آوے دکھ تکلیف جے دھیاں کو دے دے ماں پیو آن دلا سے جے پیو نہ ہوئے تے پتر ہوئے تھی ویندہ وقت بھی پاس شابیر دی بھین بھائیو آخری ویلے دے دی آسے پاس متا کئی پاسوں پیاندہ میرا غازی ویر عباس ملک صاحب اللہ تری حسو قبول فرمائے تری محبت کو دے کے جملہ پیا دیونا چانا دیکھو تھی دے پترتا فرق دساں وط پیار وفادہ تھی اوسی تونے ہکو خون ہے وزن چکر ایک انوی دے بیوی اوسی اڈو پتر کو سن اڈو تھی کو سن کتھو نہ تھی سی کتھو جی اوسی ساڑ آمر دو سن گن سن پر پہلے سڑ دے تھی اوسی مسلمانوں حضرت امام حسن پاک نے فرمایا چانچا اے رساں ساکو زبا کرنا چاہنا ہے یا دھیدی شفا چاہنا ہے اکے پترو میں تو کو زبا نہیں کرنا چاہنا تو ساں آلہ خاندان دے جناب حق والے چہرے امام حسن پاک نے فرمایا چانچا ایمیں کر وضو کرا حضرت امام حسن پاک نے وضو کی دے امام حسین پاک میں ملک سبان توجہ کرے سو اے شہزادہ نے وضو کر گئی دے جلے وضو تھی گئی ہے حضرت امام حسن پاک 2 رکعت نماز تحیت الوضو ادا کی دیئے مسلمانوں حضرت امام حسن پاک رضی اللہ تعالیٰ عنہ اکو عربی لہجے دے اندر اللہ دا قرآن اچھا کو سبحان اللہ مہمان آندے راسن تے منٹ آخری دور ہے گئے اچھا کو سبحان اللہ سوسا راضی بیٹھے سارے راضی بیٹھے اچھا کو سبحان اللہ محبت نال میں انہیں 2 منٹ کلو دے پیا کریں اچھا کو سبحان اللہ حضرت امام حسن پاک نے نماز تحیت 2 رکعت نماز تحیت الوضو ادا کی تھی عربی لہجے دے اندر اللہ دا قرآن کھڑے پڑھنے فرمایا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مختصر قبلہ نماز ہو گئی امام حسن پاک نے فرمایا لالا نماز مائے پڑھائیے دعا تسا چمنگو اکو جناب لا چھوٹے بھیرا اکو میرے پیر امام حسین پاک دعا منگیے جے دین بچایا جے قرآن بچایا
کو جناب اکبر ڈکتیس خدا دی قسم تک نانے دا دینی بچ منگے جملہ دیونا چنا شوکت میاں تم جب سر پہ صحرا سجانا اکبر میں بھی بہن ہوں مجھے بھول نہ جانا اکبر تم اگر مصروف ہو تو نہ لینے آنا اکبر میں خود چلی آؤں گی تاریخ بتانا اکبر اگر تیری شادی سے پہلے مر جاؤں میں تو یہ ہے اللہ کی مرضی تم اپنی برات کو میری قبر پہ لانا اکبر یہ 18 سال تک پر جسے میرے پیر امام حسین تک نانے دا دینی بچ ہوئے جنہیں نماز مکمل ہو گئے میرے پیر امام حسین نے دعا منگی ولایت والے ہاتھ اٹھن آرکن اللہ تیرے نبی دے نواسی ہیں علی دی جوڑی ہیں خاتون جنت شہزادے ہیں اللہ بادشاہ دی دھی کو شفا عطا فرما انہیں ولایت والے ہاتھ رخسار دے ہارا پھیرے کرن میرے امام حسین پاک فرمائے چاچا وہ اپنی دھی دا پتہ کر یہ دھی اٹھی نہ سکتی آئی بے نہ سکتی آئی نہ چل سکتی آئی نہ کھا سکتی آئی لوت دی لوت لوگ ڈردیاں زجیر نال جکڑی کھائی پہ یہ جناب بابے کو لٹھے سمجھو میں قربان تھیاں انہیں 4 پیدو لان دیا یہ اٹھی کے بابے دستقبال پہ کرنی ہے پیونیا کہ پترا میں دوائی تے کہنی کھینی تھی جناب اللہ کوئی نقصہ تے کہنی میں کھوایا شفا کی تھم لیے اکے بابا تھوڑی دیر پہ ہوشم نیندر دے آلہ میں جم ایک بی بی آئیے سر کو لے کے پیران دے ناخنہ تک پردہ ہی پردہ او بی بی جتے جتے ہاتھ پھرن دی گئی ہے میں کوئی شفا مل دی گئی ہے میں اون بی بی کو پوچھنا کی دے بی بی تو کون تھی نہیں کتھوں آئی کڑے علاقے دی رانی کتھوں رانی میں قربان تھیا بار بار اسرار کی تمی جلے بار بار التجاوہ کی تمی ان بی بی مسکرا کے فرمینی ہے او میری دھیاں او میری بیٹی میں ہوں جوڑی دی ماں جڑی جوڑی تیری بیماری واسطے کسن آئی ہے زبا تھی آئی ہے خدا دی قسم او می سیدی بچی جناب بی بی خاتون جنت قدمن دے بھی آرکنے سوڑی منت لا او حسین دی اماں منت لا جا احسان فرما جا کلمہ بھی پڑھا جا جہنم دی بھاکلو بچا جا جنت حقدار بنا اللہ میری حاضری کو اپنی بارگاہ قبول فرماوے راضی بیٹھو یا ناراض راضی بیٹھو تے حج